اپنی پہچان ہے نہ ہی بڑا ہے ساری اج دی نشست اعزازی مہمان بھی ہیں تشریف لے آندن جناب ملک غلام یاسین صاحب یاسین مرید آئیں غازی دے تائیں ہے پہچان وفا دی جناب ملک غلام یاسین صاحب آؤ السلام علیکم جی پالا ہی ہے جی نہ جناب کوئی نہیں لانی بلکہ ایک اور دیو شاید ایک شیخ صاحب دی شادی ہوئی اور کو دوستا دمی کو ڈیری شہری لائی اور راتی وہ کو بیلنس جہا خراب رہا اس آخیا یار یہ بڑا کتا جہا کام ہے نال ایک بندے کا کام بھی نہیں ہے بڑھڑے بندے کا کام مشاہرے دا جی کوئی نہیں بہرحال میں پرانا خادم ہوں جی جو کچھ مینوں ہوندا جناب حاضر یا رب سائیاں مخلوق تیری دی اپو لکھ لکھ عزت کریندی ہے اوقات تو ڈیر چکس جلنی اتو جند تائیں وار چھڑیندی ہے وہ لگدا قتل تے تول ویندا ہے جینوں دل دی گل دسیندی ہے تیرے ایک بندے تا ان کا سلائیے ہن زندگی موت دسیندی پئی نبسی کو جیاں کوڑیاں دی مینوں یوسف جئی تصویر نہ دے نہ دے مقصوم سکندر ورگے نل ہٹلر جئی تقدیر نہ دے نہیں لالچ یاسین نو شاہی دے زر مال زمین جاگیر نہ دے جے پھر سکدا ہے تا سجن ملا ان فرقت دامن گیر نہ دے تسی ہور کسے دے لگ دے آئے تسا ہور کسے دا پیار آئے تسی ہور کسے دے لگ دے آئے تسا ہور کسے دا پیار آئے تے اسا کملی جئی مخلوق خدا دی تسا یار تجربہ کار آئے تے سجنا دے روپ وچ بے رحم سیادہ ودے کر دے اور شکار آئے تے در اصل یاسین تے لت رکھ کے تسا ٹپنا چاندے پار ٹھیک ہے جی او وقت بھی ڈٹھا ہے چن سجنا دا میرا سر نہ چاونا باں تو کیوں رب دی ذات دا کرم ونجائیے کچھ گھٹ نہیں گزری شاں تو تے کسے جرم دی شک نہیں شامت ہے ہویا جرم بھی یار اساں تو تے او دے جیندیاں یاسین خدا دے کم من کلا ٹپنا سگویاں راں تو اچھا جی ٹھیک ہے سرکار تسا ظہر دے ویلے بل فرض لڑو ہا اسا مسے دی گر تائیں تگنا تسا ظہر دے ویلے بل فرض لڑو ہا اسا مسے دی گر تائیں تگنا تے تیرے شہر دے یاسین طواف پہ کرنے تینو آنکھ بھی کچھ نہ سگنا تے جے تائیں سرکار نہ بولے نہا میرا بھوئیں تے پیر نہ لگنا تے یاسین دا چن انصاف تک کوئی نہیں مجبور انسان دا ٹھگنا تے پھٹ جیو جے ہووین ہوویندن دارو نسخیاں نال آبادے تے وت زخم زبان دے کر دین دن سنگتاں دے ختم سوا دے
تے کچھ ایو جے پھٹن جڑے ٹھیک ہوندیاں لگ ویندی ہے مدت میعادے تے زخم اکھی دے تیراں دے یاسین عموماً ٹھیک ہوندے موت تو بعد ہے۔ ہاں جی تہاڈی فرمائش تیرے حکم سوا نہیں برگلدا دیواراں چنگیاں تویں دتیاں یاسین جیاں سہکاراں نو وت گھڑیاں مندیاں تویں دتیاں تے فابے آئیے اللہ دیاں کل نعمتاں ہن رنگ برنگیاں تویں دتیاں تے شارک دے جے نزدیک وسیں ایدا مطلب تنگیاں تویں دتیاں۔ مثال بھی کوئی نہیں کوئی تخت چھوڑے کسے خاک نشین دی خاطر ہووے وارث خوشیاں ہاسیاں دا رووے کہیں غمگین دی خاطر تے کیڈا کملائیں یاسین عمر ونجائیے اسے خواب حسین دی خاطر تے کل سجن جہان دے کون چھڑیندائی ایک تیں یاسین دی خاطر۔ ہاں جی اور کوئی فرمائش ہے؟ اور پچھلا بار کا بیٹھے ہو؟ اچھا جی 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 اچھا جی پیراں تو سر تائیں ادائیں بنیا وطنا ہے تے اج کل تا بالکل سزائیں بنیا وطنا ہے۔ پیراں تو سر تائیں ادائیں بنیا وطنا ہے تے اج کل تا بالکل سزائیں بنیا وطنا ہے تے میری خوشامد دا مقصد خلوص ہے جے شیئیں تے یاسین ادائیں بنیا وطنا۔ چلیے ایک بندے بھائی تواڈے حکم ارشاد تعمیل پہ حسن کیوں نہ موت باویں نزدیک ہو گئی تے میری ثابت قدمی دے چرچے سن سے جیڈی ہجر دی رات تاریک ہو گئی۔ اے عام انسان دا قول نہ سمجھی یاسین ای پتھر تے لیک ہو گئی تے تن مخلص تاں تسلیم کرے سا میرے جگر دی پیڑ جے ٹھیک ہو گئی۔ جی جی بھائیو نہیں کہیں ویلے قلب تے ہاتھ رکھ کے میرے نام دے حرف دورائیں چا جے حرکت قلب وچ فرق نہ آوے میرا نام یاسین وٹائیں چا تے میں تو خفیہ کئی پاسے سفر کریں اتقاد میرا ازمائیں چا جے اتھے روح یاسین موجود نہ ہووے اسے شہر وچ سنگت مکائیں چا۔ او پریت دی ریت تے سر تائیں دیندا ہے در اصل جیڑا لج پال ہوندا ہے چپ کر جاوے تا وکھری گل ہے نہیں تا عاشق بھی کوئی بال ہوندا ہے۔ میرے دل دی تار تے فون ہو ویندن تواڈا جدن بھی غلط خیال ہوندا ہے تے مینوں الف تو یہ تائیں آن دسیندا ہے کیوں جو روح یاسین دا نال ہوندا ہے۔ اچھا جی السلام علیکم۔